السلام علیکم۔ میں تہاڈا اپنا میزبان اختر سمیر اجوکا تے اج دے پنجابی ولاگ وچ سارے بھراواں نوں جی آیاں نوں آکھدا۔ بھراوو، گل انج ہے بھئی ایہہ جیہڑا ہن دور چلدا پیا نا، ایہہ ڈیجیٹل دور ہے تے اینڈرائیڈ موبائل دا دور ہے۔ ہر چھوٹا، ہر وڈا، بزرگ وی ویکھو تے تسی، او وی جناب ہتھ وچ موبائل لب کے نا تے انج انج کردے پین، کیونکہ ایہہ دور جیہڑا نا نواں دور ہے، پرانا دور نہیں۔ لیکن سانوں تاں ایہہ لگدا ہے بھئی ایہہ بالکل نواں دور کوئی نہیں ہے، سن 1957 توں پہلے دا دور ہے۔ اوسے فون ہوندے ہن، کسے دی گل آونی تے یا ہور کوئی کھمبے لگے ہوندے ہن۔ ہن ایہہ اج جدید دور ہے، اس جدید دور دے وچ او جیہڑیاں موبائل کمپنیاں نا جتنیاں وی ہن، خاص طور تے تحصیل دی مینوں سمجھ نہیں آندی کیویں بھئی، ہک تے جیہڑے انہاں دے پیکج ہن نا، آئے روز مہنگے ہوندے پئے نوں۔ ایہہ انہاں دا پیکج او پہلے 10 روپیاں توں چلیا، 10 توں مڑ 20 تے، مڑ 50 تے، 100 تے، کردیاں کردیاں 800 تے آ گیا۔ مڑ اس توں اگے ایہہ مڑ جناب 1000 روپے دا پیکج ہو گیا۔ ہن اج میں نواں پیکج لوایا ہے تے او لگا ہے 1100 روپے دا۔ پورے 1100 روپے میں بھرے نے، نہ روپیہ ودھ ہے تے نہ گھٹ ہے، پورے 1100۔ او یار، ظلم نہیں؟ مڑ اس توں وڈا ظلم کی ہونا ہے بھئی، جے اسی بیلنس کرا رہندے آں تے بجلی وگ جاوے تے مڑ ایہہ ٹاور بند ہو جاندے نے، مبینہ طور تے بند ہو جاندے نے، سگنل ہوندے کوئی نہیں۔ نیٹ جیہڑا ہے او انج ہے بھئی جویں پرانی گڈی نوں اسی دھکا لیندے آں نا تے ریڑھ کے اگاں چلیندے آں تے چلدی مڑ وی نہیں۔ ایہہ انج نے۔ ایہہ حقیقت ہے جیہڑی میں تہانوں ایہہ دسدا پیا۔ ایہہ پورے تحصیل بھوانے چ تسی جتھے وی ویکھ لو نا، سارے جناب، انٹرنیٹ دا وی ایہہ حال ہے، انکمنگ یا آؤٹ کمنگ کال دا وی ایہو حال ہی نے۔ تے پیکج انہاں آئے روز ایہہ ودھیندے پئے نوں۔ ایہہ یار ساتھے غریباں تے ظلم نہیں؟ او یار، تسی کوئی انصاف کرو تے ایہہ میری ویڈیو نوں شیئر کرنا، میرے چینل نوں سبسکرائب کرنا تے جواب وچ اپنا کمنٹ دینا ہے، کیونکہ جیہڑیاں کمپنیاں نوں ایہہ یار کیوں ایہہ ساتھے غریباں تے ظلم کردے پئے نوں؟ ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر سمیر اجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔